السلام علیکم تے ست سری اکال جی، میں آں تہاڈے نال عرفان سمور تے میرے نال کجھ پاکستانی بھرا وی موجود نیں جیہڑے کرتارپور صاحب آئے نیں تے ایہہ مینوں پچھ رہے سی کہ تسیں آر دے او کہ پار دے او؟ میں کہیا میں تے نہ آر دا نہ پار دا، میں تے وچکار دا۔ تے ذرا ایہناں کولوں وی جان لینے آں ایہہ کیہڑے پاسے دے نیں۔ کی حال چال نیں تہاڈے تے کی نام اے تہاڈا؟ السلام علیکم جی، ست سری اکال جی۔ وعلیکم السلام۔ میرا نام عمران ہے جی۔ جی جی۔ جی، اسیں پاکستان دے رہن والے آں۔ کیا بات ہے۔ شہر لاہور دے وچوں اسیں آئے آں جی۔ اچھا۔ سانوں پتا چلیا سی ایہہ گردوارہ بہت ہی پیارا ہے۔ اچھا۔ اج توں 7 سال پہلے میں اس گردوارے تے آیا ساں تے ایہہ تھوڑا جیہا حصہ بنیا سی اودوں۔ اچھا۔ تے میں 7 سال بعد جدوں آیا واں، ٹھیک ہے، تے بہت ہی اچھا لگا ایتھے آ کے۔ ساڈے پرائم منسٹر صاحب نے بہت ہی اچھا کم کیتا ہے۔ تے، اچھا، دل نوں بہت خوشی ہوئی ہے، سارے بھین بھراواں دے نال اسیں آئے آں تے سانوں بہت ہی اچھا لگا ایتھے آ کے۔ اللہ دا شکر اے، سلطان میرا نام اے، مریدکے توں اسیں آئے آں۔ اچھا، مریدکے توں آئے او۔ جی۔ سناؤ تے کس ٹائم پہنچے او تے کس ٹائم واپس جانا تے کی سوچ کے آئے سی؟ اسیں انجوائے کرن ای آئے آں، سیر کرن واسطے آئے سی۔ اچھا۔ ٹھیک اے، 3 وجے توں پہلے پہلے اسیں واپس چلے جانا وے۔ اچھا۔ ٹھیک اے، تے ایتھے آ کے بہت اچھا لگیا وے۔ صحیح۔ ٹھیک اے، کافی عرصہ پہلے وی اسیں آئے سی، اودوں ایتھے کجھ نہیں سی ہیگا۔ اچھا۔ صرف دربار توں علاوہ۔ اچھا۔ ٹھیک اے، ہن بڑا شاندار بنایا اے ایہناں نے، ساڈے عمران خان صاحب نے۔ اچھا، ایہہ صرف دربار ہی دیکھیا یا لوکاں نال وی ملے جلے او، اسپیشلی جیہڑے انڈیا توں آئے نیں؟ جی، اوہناں نال ملے آں، بہت اچھا لگیا وے۔ اوہ وی اوہناں نال کی گل بات کیتی؟ ایہی گل بات کیتی اے کہ تہانوں عمران خان نے ایہہ راہ کھولے آ، تہانوں کیسا لگیا؟ کہندے سانوں بہت اچھا لگیا۔ اچھا۔ میرا نام اظہر اقبال اے۔ اظہر اقبال، کتھوں آئے جی؟ میں سیالکوٹ توں آیا، میں واپڈا چ ایس ڈی او ہیگا واں۔ اچھا، ماشاءاللہ۔ ایہہ میرے بھائی جان نیں، ایہہ کینیڈا توں آئے نیں۔ اچھا، اچھا۔ تے بڑی خواہش سی ایہناں دی، کیونکہ ایتھے بہت زیادہ جیہڑے سکھ سردار دوست نیں، جی، جی، اوہناں دے اوتھے کینیڈا نیں۔ اچھا، اچھا۔ تے اسیں ایہناں نوں بیسیکلی وزٹ کران آئے آں۔ اچھا، اچھا۔ جی۔ تے پہلاں تے ایہہ دسو، تسیں فرسٹ ٹائم آئے او ایتھے؟ جی، میں we first time آیا۔ ایہناں دے نال ہی آ گئے؟ جی، ایہناں دے نال ہی آ گئے۔ اچھا، تے فیر سناؤ، کیسا رہیا ٹور؟ بہت زبردست، بڑا آؤٹ سٹینڈنگ پروجیکٹ ہیگا اے۔ اچھا۔ اور بڑا خوبصورت اور وسیع و عریض ہیگا اے۔ اچھا۔ میں سمجھنا کہ پرائم منسٹر عمران خان نے ایہہ بڑا زبردست جیہڑا اوہ بنایا اے۔ جی۔ اور واقعی جیہڑے سردار نیں اوہناں دے دل جتے نیں، اج ویکھ کے وی مینوں احساس ہو رہیا اے۔ اچھا۔ اور اک ایہہ بڑی زبردست قسم دی راہداری کوریڈور بنایا اے۔ اچھا، یعنی تہاڈا وی دل جتیا گیا۔ جی۔ تے میرے بھائی نال گل کرا دیو جیہڑے کینیڈا توں آئے نیں۔ نو ڈاؤٹ جی، اوہناں نے، خان صاحب نے اور سدھو جی نے وی، اوہناں دی بڑی کوشش۔ جی، بالکل جی، دوناں نوں کریڈٹ جاندا اے۔ میں تے کہواں کہ عجوبہ اے میرے نزدیک، بڑی زبردست جگہ اے، پیاری جگہ اے اور ساڈے جیہڑے سکھ بھائی نیں اوہناں لئی تے بڑی یعنی ریسپیکٹیبل جگہ اے۔ اچھا۔ اوہناں دی ساڈے لئی وی۔ اچھا، تے کینیڈا چ کی کردے تسیں؟ میں ٹرک۔ اوتھے سکھ دوست ہون گے، اوہناں نال ملنا جلنا ہوندا ہوئے گا۔ وغیرہ بنا رہے او تسیں؟ جی، بالکل بنا رہے آں جی، اوہناں دوستاں نوں جا کے دکھاواں گے۔ اچھا۔ دوستاں نے مینوں ریکویسٹ کر لو یا حکم کرو کہ جائیں اوتھے ضرور، تے میں آیا اوہناں دی کہن دے مطابق۔ اچھا۔ اپنا دل وی خیر کردا سی، چلو۔ اچھا، تے ہو بیسیکلی تسیں پاکستانی ہی؟ جی، میں پاکستانی بالکل۔ اچھا، کیہڑے شہر دے؟ سیالکوٹ دے؟ سیالکوٹ دے۔ اچھا، تے ایتھے کنے کو دن دا آئے او اپنا ٹور تے، پاکستان دے ٹور تے؟ Almost 1 month. اچھا، آلموسٹ 1 منتھ۔ تے ایتھوں کسے دوست نوں، سکھ دوست نوں کوئی ویڈیو کال تے نہیں لیا؟ بڑا ایزی۔ نہیں، اصل تے ایس ٹائم اوتھے رات، سارا درشن کروا دیندے۔ کینیڈا چ رات دے 2 او کلاک نیں۔ اچھا۔ ایوری ون ڈیفیکلٹ۔ لیکن اوہ جیہدے دل چ چاہت ہوئے، اوہنوں 2 او کلاک۔ نہیں، اوہ اگر مینوں پہلاں پتا، میرا پلان ایوری ڈے چینج ہوندا سی۔ اچھا۔ اج جانا اے، کل جانا اے۔ اچھا۔ اور اوہناں نوں میں کہیا ہوندا تاں اوہ جا وی سکدے سن۔ اچھا۔ لیکن ہن ایس ویلے موسٹلی لوکی اوتھے بیل آف کر کے سوندے نیں کہ سویرے 5 وجے جاب تے جانا اے۔ اچھا، اچھا، صحیح۔ اس واسطے اپنا کسے فون کراں، مے بی نا تھوڑی دیر بعد ٹرائی کراں گا کہ کسے اٹینڈ کیتا، تھوڑا لائیو دکھاواں گا۔ صحیح ہو گیا۔ ضرور دکھاواں گا لائیو۔ ہاں، نہیں۔ پہلاں فیر روشنی اتنی زیادہ اے، کیمرا اتنا کیچ اپ نہیں کر پا رہیا۔ ہاں جی، بالکل، روشنی ہے زیادہ، دن the time. اپنا روشنی بہت زیادہ اے۔ تھوڑی جیہی روشنی، دھپ وی بڑی ٹکا کے مزیدار موسم اے، ایکسیلنٹ۔ تے تھوڑی دیر بعد ممکن ہویا سورج ڈھلے، فیر اک مووی بناواں گے، ویڈیو بناواں گے، لائیو اوہناں نوں دکھاواں گے دوستاں نوں۔ اچھا، ایہہ دسو، اوتھے کینیڈا چ تہاڈا اور سکھاں دا آپس چ تعلقات کیسے نیں؟ جس طرح سگے بھائیاں دے ہوندے نیں۔ اچھا۔ کوئی ایشو نہیں۔ اچھا، زبردست۔ ساڈی بہت ہیلپ کردے نیں، اسیں اوہناں دی جنے جوگے آں۔ بہت شکریہ۔ ایہہ ساڈے بھائی کینیڈا توں آئے سی اور ایہہ اسپیشلی ایتھے آئے نیں کہ ایتھے کجھ ویڈیوز وغیرہ بنا کے جائیے اور خود ذرا آبزرو کر کے جائیے کہ کرتارپور ایہناں نے وی ہر شخص طرح، ساڈے طرح ٹی وی تے بڑا دیکھیا، سنیا وی بڑا کہ بڑا اک اچھا انیشیٹو اے اور عمران خان نے، سدھو جی نے بڑا اچھا کم کیتا اے اور ایہہ اج تسلی کرن آئے نیں، کینیڈا توں آئے نیں، اپنیاں اکھاں نال دیکھن آئے نیں اور کہہ رہے نیں کہ اکھاں نال دیکھ کے انج ہی لگا جس طرح سنیا سی، بالکل اوسے طرح ہی اے۔ اچھا جی۔ ہاں جی، ہاں، بلکہ کہہ رہے نیں کہ اس توں وی اچھا اے۔ جو دیکھیا سی یا سنیا سی، اس توں اچھا اے۔ مینوں یقین وی اے، امید وی اے کہ تسیں اسے طرح جا کے فیر اگے اوہناں نوں وی دسو گے، گائیڈ کرو گے، ساریاں چیزاں دسو گے جو چیز تسیں دیکھی اے۔ اچھا، شہزاد چیمہ صاحب۔ اٹلی توں آیا۔ کتھوں؟ اٹلی توں۔ اچھا، اٹلی توں۔ سارے ہی پاکستانی لیکن فارن توں آئے نیں۔ اچھا۔ ٹھیک۔ تے بس۔ تے ایہہ پاکستان آؤن توں پہلاں ای تہاڈا کوئی پلان بن رہیا سی کہ اکٹھے ہوواں گے پاکستان چ؟ سردار بڑے اچھے دوست نیں اٹلی وچ، ہاں۔ اچھا، اچھا۔ جیہدی وجہ نال فیر دل سی، خواہش سی کوئی جا کے اوہناں دا گروپ جائیے اوتھے۔ تے کسے سردار نوں انوائٹ نہیں کیتا، کلے کلے ای آ گئے؟ کیتا سی، کیتا سی۔ آہندے نا آواں گے نیکسٹ ایئر۔ اچھا، اچھا، نیکسٹ ایئر۔ اچھا، تے یعنی تسیں زیادہ تر جیہڑا تسیں آئے او کہ یار اسیں جاواں گے، وزٹ کراں گے، فیر اوہناں نوں دساں گے جا کے اپنے دوستاں نوں کہ پاکستان چ ایہہ چیزاں ہے نیں۔ جی، بالکل صحیح۔ اچھا، تو فیر ایتھے دے لوکاں نال وی ملے او؟ ہاں جی، بالکل ملے آں، بڑے اچھے لوک سب۔ اچھا، پاکستانی وی اچھے نیں؟ انڈین وی؟ انڈین وی اچھے نیں، پاکستانی وی اچھے نیں۔ دونوں ای اچھے نیں۔ ہاں جی۔ ٹھیک اے۔ انڈین اور پاکستانی پنجابی الگ ہے ای نہیں۔ اوہناں دا کلچر اک اے، اوہناں دا دل اک اے، اوہناں دا سب سسٹم اک اے۔ دیکھو جی، وچ تے اودھر تے دیکھ لو، اسیں مل رہے آں اپنا پنجابیاں نال، بارڈر دے اوس پار دے، بارڈر دے ایس پار دے، سارے پنجابیاں نال مل رہے آں۔ کوئی ڈفرنس نہیں۔ اوہناں دے تسیں اپنا لینگویج دیکھ لو، اوہناں دے تسیں گیٹ اپ دیکھ لو، بس اوہ اک ریلیجس ٹچ آ رہیا، ادروائز سیم۔ ساڈے کھانے اک نیں جی، ساڈے کھانے اک نیں۔ ایوری تھنگ سیم۔ اسیں اکٹھے بہہ کے کھانے اوتھے۔ ساڈے دل اک نیں۔ بس آہ اک انڈین سکھ فیملی سی، اوہدے نال اسیں گل بات کر رہے ساں اور کھانیاں دے بارے اور ڈریسنگز دے بارے چ ہو رہی سی تے ایہی دس رہیا سی، کہندے جی ساڈے کھانے اور ڈریسنگ وغیرہ بالکل اک ای اے۔ بالکل صحیح گل۔ جی جی، یا صحیح فرمایا۔ سردار جیہڑے دل چ وسدے نیں۔ کیا بات اے، بالکل جی، اک دوجے دے لوکی دل چ وسدے نیں۔ بس ایہہ